حضور فرمیندے نے 3-4 حدیث جلدی نال سماعت فرما لو، حدیث نے کسی دا قول نہیں. حضور فرمیندے نے جس دسترخوان تے محمد نام والا بندہ ہوئے گا اللہ اس دسترخوان سے بے برکتی نہیں آنے دے گا. دوسری حدیث پاک حضور فرمیندے نے، حضور نے فرمایا جڑا بندہ چاہتا ہے قرب قیامت تک اور قیامت تک اللہ کریم میری نسلوں تے رحمتہ فرماندہ رہے وہ اپنی اولاد دا نام محمد رکھے. تیسری حدیث پاک حضور فرمیندے نے ہاتھ پہ غیبی چو قیامت والے دن آواز آئے گی یا محمد یا محمد یا محمد، اے محمد اے محمد اے محمد صلی اللہ علیہ وسلم. تے فرماندے نے اے محمد نام والے بندے اس سائیڈ نو پھج پین گے جدھروں نام محمد دی آواز آ رہی ہوگی. اے بندے جدھوں اکٹھے ہو جان گے ہاتھ پہ غیبی چو آواز آئے گی بیلیو تسی کدھر؟ میں تے اپنے یار محمد نو بلایا ہے، میں تے اپنے یار محمد نو بلایا ہے. اے بندے عرض کرن گے رب العالمین چونکہ ساڈا نام بھی محمد ہے لہذا جدو آواز آئی تے اسے بھی آ گئے، اسی یہ سوچیا بھی شاید سانو بلایا گیا ہے. ہاتھ پہ غیبی چو آواز آئے گی بندے او تسی میرے یار دے نام تے آئے جے جا تانوں بھی بلا حساب و کتاب میں بخش دیتا ہے. چوتھی حدیث پاک پڑھیے، بولو سبحان اللہ. حضور فرمیندے نے جس بندے دا نام محمد یا احمد ہوئے گا اللہ کریم انہوں بلا حساب و کتاب جنت سے داخل فرمائے گا. آجو ہون اس حدیث پاک وال آپ دے کوڑے دوڑاؤ ادھر آجو. حضرت آدم علیہ السلام نے فرمایا بیٹا میں جدو سر چکیا نا تے میں عرش دے ستونہ تے نام محمد لکھیا یا ویکھیا. بیٹا اس تو بعد اللہ کریم نے اپنی مشیت اپنی منشا اپنی قدرت دے مطابق پھر اللہ کریم نے مجھ آدم دے وچ روح پھوکی. مجھ آدم دے وچ روح پھوکن تو بعد پھر اللہ کریم نے اتھے آجو بیٹا آدم اللہ کریم نے مجھ آدم دے وچ روح پھوکی. روح پھوکن تو بعد اللہ کریم نے مینوں تمام آسمان قدرت دی سیر کرائی. تمام آسمان قدرت دی سیر کرن تو بعد پتر آسمان قدرت دا کوئی ایک ٹھپا بھی ایسا خالی میں نہیں دیکھیا وہ جتھے نام محمد موجود نہیں سی. اچھا جی اس تو بعد ابا جی ٹھیک پھر اس تو بعد فرماندے نے پتر پھر اللہ کریم نے مینوں جنتاں دی سیر کرائی. آج جنت جان والا بندہ بولے سبحان اللہ. اساں جانا اور کی کالیاں واسطے جنت ہے ساڑھے واسطے مالک نے بنائیے. بولو جنت جان والا بندہ بولے سبحان اللہ. حضور علیہ السلام دا جدو ذکر خیر حضرت آدم علیہ السلام نے کیتا تے فرمایا پتر آسمان قدرت دی سیر کرن تو بعد اللہ کریم نے مینوں جنتاں دی سیر کرائی. فرمائندے نے حضرت آدم علیہ السلام فرمایا بیٹا میں آدم جدو جنت دے وچ داخل ہویا جنت دے وچ داخلے تو پہلے جنت دے مین گیٹ تے نام محمد لکھیا ہویا ویکھیا. اللہ اکبر. فرمایا بیٹا میں آدم نہیں جنت دے مین گیٹ تے نام محمد ویکھیا. پھر میں جنت دے وچ داخل ہویا جنت دے محلات تے نام محمد ویکھیا. محلات دے کنگریاں تے نام محمد ویکھیا. محلات دی تزئین و آرائش تے نام محمد ویکھیا. بیٹا اس تو بعد میں آدم علیہ السلام نے جنت دے درختاں تے نام محمد ویکھیا. درختاں دی چھال تے نام محمد ویکھیا. درختاں دے پتیاں تے نام محمد ویکھیا. درختاں دیاں ٹہنیاں تے نام محمد ویکھیا. بیٹا میں طوبہ دے درختاں تے نام محمد ویکھیا. میں سدرۃ المنتہا دے پتیاں تے نام محمد ویکھیا. بیٹا اس تو بعد میں حوراں دیاں گردناں تے نام محمد ویکھیا. میں غلمان دے متھیاں تے نام محمد ویکھیا. بیٹا ساری جنت دی سیر کرن تو بعد میں تیرا ابا آدم جدو حوض کوثر تے پہنچیا نا میں حوض کوثر دے پیالیاں تے بھی نام محمد لکھیا ہویا ویکھیا. یہ نام کوئی کام بگڑنے نہیں دیتا بگڑے بھی بنا دیتا ہے یہ نام محمد. پیغام میں ہے میم پیمبر میں میم ہے. مقدور میں ہے میم مقدر میں میم ہے. مفتوح میں میم مظفر میں میم ہے. قلزم میں میم ہے تو سمندر میں میم ہے. اس میم کا ظہور ہے الف لام میم میں. اور کیا کیا فضیلتیں ہیں محمد کے میم میں.
فقیرانہ آئے صدا کر چلے، میاں خوش رہو دعا کر چلے، وما علینا الا البلاغ المبین۔